اور تے اج جیہڑا نا میری شادی ہیگی تے ہنے جیہڑا نا میں لاڑا بن تے جیہڑا نا کھارے تے جیہڑا نا کھلا ہویا گا تے ہن جیہڑا نا اترنا ہیگا۔ باقی جیہڑا نا دوسرے جیہڑا نا بھائی صاحب جیہڑا نا آ گئے نیں، جیہڑا نا ہار وغیرہ جیہڑا نا اوہ وی مینوں پان گے تے فیر جیہڑا نا چلنے ہیگے دلہن لئی جیہڑا نا۔ ماشاءاللہ، پیسے تاں واہ واہ سارے لیاندے ہوئے نیں۔ اور تے سبالا جیہڑا نا اوہ وی آ گیا، پہلے جیہڑا نا پتہ نہیں پیسے چگن لگ گیا کہ کی آ گیا۔ تے باقی جیہڑا نا ہن سالیاں صاحب جیہڑا نا آ گئیاں، ہن جیہڑا نا دودھ وغیرہ جیہڑا نا اوہ پلاندیاں ہن گیاں۔ ہاں جیجا جی، دودھ ہے۔ سبالا صاحب، پہلے چیک کرو۔ صحیح ہیگا؟ چلو ٹھیک ہے، ہن میں ہی پی لینا۔ دودھ پیوا دا، شیشے وکھا دا، لاگ۔ ایہہ کیا لاگ ہوندا ہیگا؟ تے لاگ تے ڈی جے کول لیندیاں نہیں ساریاں۔ اچھا، کنا لاگ ہو گیا تہاڈا؟ لاگ 50,000 نے، 50,000۔ 50,000؟ ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کرنا ہے شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بہن بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل نوں ویہندے ہو، باقی جیہڑا دوسرے بہن بھائی نوں شیئر کر دیو، اسے طرح جیہڑا ساڈے چینل نوں سپورٹ کیتی رکھو۔ باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا ضرور کامیاب ہو جاواں گے۔ تے اور ماشاءاللہ چینل جیہڑا نا کامیاب ہوون تے جیہڑا نا بالکل ہی قریب ہیگا، تقریباً جیہڑا 600 دے اُتے جیہڑا نا سبسکرائب ہو گئے نیں۔ اگر آپ لوگ چاہیں تے ایہہ ایڈا وڈا جیہڑا نا کم کوئی نہیں ہیگا، تقریباً جیہڑا نا 5-10 دناں دے وچ وچ ہی جیہڑا نا 1000 سبسکرائب پورے ہو سکدے نیں۔ آپ لوگ جیہڑا نا ساڈے چینل جیہڑا نا اگے بہن بھائی جیہڑا نا شیئر کرو اور انہاں مزید جیہڑا نا آکھو جیہڑا نا اس چینل جیہڑا نا سبسکرائب کرن، تہاڈی بہت مہربانی ہوئے گی۔ اللہ تعالیٰ جیہڑا نا تہانوں تمام بہن بھائی جیہڑا نا خوش رکھے۔ ساڈی تاں بس جیہڑا نا دعا ہی ہیگی، لیکن جیہڑا نا تسی بہن بھائی جیہڑا نا بہت کجھ کر سکدے ہو، ساڈے چینل جیہڑا نا کامیاب کر سکدے ہو۔ اگر اس مشکل وقت جیہڑا نا تسی بہن بھائی جیہڑا نا ساڈا ساتھ دیو تے انشاءاللہ تعالیٰ اللہ تعالیٰ جیہڑا نا تہاڈے اُتے جیہڑا نا مشکل وقت کسے لاوے گا تے اللہ تعالیٰ جیہڑا نا اوہدے مدد فرماوے گا، جیہڑا نا آسان کر دیوے گا اور جیہڑا نا تہاڈا مشکل وقت جیہڑا نا بالکل ہی گزر جائے گا۔ اللہ پاک اگے جیہڑا نا ساڈی تے دعا ہی ہیگی، اللہ تعالیٰ تہانوں ہمیشہ خوش رکھے اور تہاڈی نیک خواہشات جیہڑا نا پوری کرے۔ لیکن جیہڑا نا ساڈے چینل جیہڑا نا ضرور تساں جیہڑا نا بہن بھائی جیہڑا نا سپورٹ کرنی ہیگی، اگے بہن بھائی جیہڑا نا شیئر کرنا ہیگا۔ تقریباً جیہڑا نا 5-10 دناں دے جیہڑا نا 1000 سبسکرائب جیہڑا نا پورے ہونے چاہیدے۔ تقریباً جیہڑا نا 400 سبسکرائب نیں، جیہڑے نے اینے زیادہ سبسکرائب تے کوئی نہیں آن گے۔ اگر آپ لوگ چاہیں تے جیہڑا نا مطلب کہ ساڈا چینل جیہڑا نا 5-10 دناں دے وچ وچ جیہڑا نا کامیاب ہو سکدا ہیگا۔ آپ لوگ جیہڑا نا ساڈی مدد کریں تے لیکن جیہڑا نا اللہ تعالیٰ جیہڑا نا خوش ہووے گا اور اللہ تعالیٰ جیہڑا نا تہاڈی انشاءاللہ تعالیٰ جیہڑا نا اوکھے وقت تے جیہڑا نا ضرور مدد کرے گا۔ اور تے چھلیاں جیہڑا نا زمین جیہڑا نا کھلار دتیاں ہن گیاں۔ تے بس ہن جیہڑا نا دھپ جیہڑا نا 10-12 دن جیہڑی لگدی ہیگی تے فیر جیہڑا نا سک جان گیاں تے فیر جیہڑا نا گاہ لوان گے۔ باقی منجے جیہڑے نے ایتھے پین گے، رات نوں جیہڑے نے ایتھے ہی سوندے ہن گے۔ باقی ایہہ سائیڈ تے جیہڑے نے چاچو ہوراں جیہڑے نے چھلیاں سٹیاں ہون گے، انہاں نے جیہڑے نے منجی رکھی ہوئی گی، اوہ ہی سوندے ہن گے۔ تے ہن جیہڑے نے فیر جیہڑے نے گنی دا ابو تے گنی دا چاچو جان جیہڑے نے چھلیاں جیہڑے نے آپ دی جیہڑے نے لیاندیاں ہن گیاں تے ایتھے جیہڑے نے اوہ ہی پا رہے ہن گے۔ آہ تے جیہڑے نے بالکل ہی میں نا جیہڑے نے دیسی مکی ہیگی۔ باقی ایہہ سائیڈ آلی جیہڑی نا فارمی ہیگی، کیونکہ ایہدیاں چھلیاں ہی جیہڑیاں نے کافی وڈیاں ہن گیاں۔ تے باقی جیہڑی نا ایہہ سائیڈ آلی جیہڑی نا چاچو ہوراں دی ہیگی، ایہہ میں نا دیسی ہیگی۔ تے اوہ سائیڈ آلی جیہڑی چاچو ہوراں دی پئی، اوہ جیہڑی نا ایس طرح دی جیہڑی نا فارمی ہیگی۔ اور تے اج جیہڑا نا میری شادی ہیگی تے ہنے جیہڑا نا میں لاڑا بن تے جیہڑا نا کھارے تے جیہڑا نا کھلا ہویا گا تے ہن جیہڑا نا اترنا ہیگا۔ باقی جیہڑا نا دوسرے جیہڑے نا بھائی صاحب جیہڑے نا آ گئے نیں، جیہڑا نا ہار وغیرہ جیہڑے نا اوہ وی مینوں پان گے تے فیر جیہڑا نا چلنے ہیگے دلہن لئی جیہڑا نا۔ ماشاءاللہ، پیسے تاں واہ واہ سارے لیاندے ہوئے نیں۔ اللہ شیخ۔ شیخ تاں جیہڑا پیسے چگن لگ گیا، ہور کوئی جاوے نہ کہ پیسے چگے ہوئے۔ نہیں، شیخ دے گھر پر جیہڑا تھلے آئے گا تو جیہڑا چک کے دے گا۔ ڈاکٹر صاحب نوں تھلے لائیے سارے توں۔ تے ایندی گری؟ گری لایا۔ ہاں جی، تے پنڈاں تھاواں تے جیہڑا رواج ہوندا ہیگا، سسٹم جیہڑا لاڑا تھلے لوے، اوندے تھلے جیہڑا گری رکھ دتی، لیکن جیہڑا اساں گوہا رکھیا ہویا ہے، کیونکہ گری جیہڑا ساڈے کول آئی نہیں، تے ہن جیہڑا میں اترن لگا ہاں۔ لے وی گری تے جیہڑی بچ گئی، تے ہن جیہڑی برات جا رہی ہیگی۔ ہاں جی۔ اور تے برات جیہڑا پہنچ آئی ہے، تے ہن بس جیہڑا دلہن جیہڑا اوہنوں لے جاواں گے، تے اور گفٹ وغیرہ جیہڑے اتھے دیون گے۔ کیونکہ اوہ وی جیہڑا رواج ہوندا ہیگا، دودھ جیہڑا اوہ پلانے ہوندا انہیں، تے باقی جیہڑا دوسرا رواج ہوندا ہیگا۔ بیٹھو نال۔ سنبھالا تے میرا کدھر گیا پتہ نہیں۔ باقی ہن دوسرا جیہڑا دودھ وغیرہ جیہڑا اوہ لا تے دین گے، تے فیر جیہڑا اوہ پینے آں گے، تے فیر جیہڑا دلہن لا تے جیہڑا گھر چلنے آں گے۔ اور تے سنبھالا جیہڑا اوہ وی آ گیا، پہلے جیہڑا پتہ نہیں پیسے چگن لگ گیا کہ کی آ گیا۔ تے باقی جیہڑا ہن سالیاں صاحب جیہڑا آ گئیاں، ہن جیہڑا دودھ وغیرہ جیہڑا اوہ پلاندیاں ہن گیاں۔ آ جیجا جی دودھ۔ سنبھالا صاحب، پہلے چیک کرو۔ صحیح ہیگا؟ چلو ٹھیک ہے، ہن میں ہی پی لینا۔ دودھ پیوا دا، شیشے وکھا دا، لاگ۔ ایہہ کیا لاگ ہوندا ہیگا؟ تے لاگ تے ڈی جے کول لیندیاں نہیں ساریاں۔ اچھا، کنا لاگ ہو گیا تہاڈا؟ لاگ 50,000۔ دینے 50,000۔ 50,000؟ ہاں جی۔ اچھا یار، لاگ تاں تہاڈا جیہڑا زیادہ ہی ہیگا۔ سالیاں صاحب، تسی بہت بھاریاں ہو گئیاں۔ نہیں بھاریاں، لاگ تاں ہن لینا ہی ہے جیجے کولوں۔ اچھا، ہن تہاڈے تھلے آ گیا، لاگ تاں جیہڑا دینا ہی پینا ہیگا۔ کیا 50 مڑ قسم آئے 1000۔ آ کنے ہن گے؟ 1000 ہیگا۔ اور یہ 50؟ ہاں، 50۔ آ کنے ہوئے؟ 1000۔ آئے؟ 50۔ 1000 نہیں، آ 50 ہیگا؟ ہاں۔ تے اور یہ؟ 1000 ہیگا۔ 50,000 ہو گیا نا؟ ہاں۔ بس صحیح ہو گیا۔ اچھا، انج نہیں، ایہہ تاں صرف 50 روپیہ ہو گیا تے 1000 روپیہ ہو گیا تے باقی؟ 50,000 ہو گیا۔ جی، ایہہ انج نہیں۔ ہور کیویں ہویا؟ 1000 روپیہ ہو گیا تے 50 روپیہ، ایہہ دوا، 1050 روپیہ ہو گیا۔ ہاں جی، سنو۔ اسی 50,000 لینا ہے۔ 50,000 لینا ہیگا۔ 50,000 لینا۔ آ کنے ہن گے؟ ایہہ 50 روپیہ ہے۔ 50؟ ہاں جی۔ 50 ہیگا تے آ ہے۔ ایہہ 1000 ہے۔ 50,000 ہو گیا، چل بھائی۔ نہ، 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 نہ۔ اساں 50,000 روپیہ لینا پورا۔ ایہہ آ صرف 50 روپیہ تے آ 1000 روپیہ ہے۔ اوہ تاں میں ہی آکھی جانا نا، آ کنے؟ 50 نا۔ توں ایداں کر لے، سانوں علیحدہ علیحدہ دے دے۔ نہیں، تسی پہلے نہ، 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 نہ۔ آ کنے ہن گے؟ ایہہ تاں 50 ہیگا۔ 50 تے آ ہے۔ 1000۔ 50,000۔ اوہ تاں 50,000 ہی ایداں بندا ہے، تے اسی اس طرح نہیں لینا، اسی پورا 50,000 لینا۔ اچھا، تسی لگدا جیہڑا میری جیب خالی کرا تے رہو گے۔ لو جی، ہن تاں پورے ہو گئے نے۔ ہاں، ہن پورے ہو گئے۔ اوہ وی لا تے کھلے ہن گے، اوہ وی جیہڑا دیندے ہن گے۔ ہاں، گفٹ دیواں گے۔ لاگ تاں جیہڑا کافی زیادہ جیہڑا لاگ لیا نے، لیکن جیہڑا کوئی گل نہیں، دلہن ہی انہاں دی جیہڑی لے جانی ہیگی۔ شکریہ بھائی جان، شکریہ بھائی جان، شکریہ بھائی جان۔ جیہڑا ہے نا میرا گفٹ بھائی، ساریاں نالوں وادھو گفٹ ہونا ہیگا۔ اچھا بھائی جان۔ یہ دیکھو۔ ماشاءاللہ، بہت ہی پیارا جیہڑا۔ فیر جیہڑا اینوں کھولنے آں گے، باقی جیہڑا پہلے آ کھول لینے آں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے گفٹ چ تے جیہڑا کیڑا وی نکلیا۔ اجے جیہڑا شادی ہو نہیں مکی ہے تے فیڈر جیہڑا پہلے دے دتا انہیں، بچہ جیہڑا پہلے ہو جانے۔ ایہہ گفٹ عثمان باقی تیرا۔ ایندے جیہڑا لائٹ رکھی ہوئی انہیں کی۔ ایہہ گفٹ کیندا؟ ہاں جی، ایہہ جے نا بتی وغیرہ جے نا بال جاوے نا، تے فیر جے نا بندہ لائٹ جے نا اوہ بال لیندا ہیگا۔ ایندے پتہ نہیں کی شے، گفٹ تے جے نا وڈا ہی لگدا پیا ہیگا۔ مینوں لگدا کافی وڈا ہیگا۔ جیہڑا نا شاپراں ڈھکیا ہویا اینا ہیگا۔ بہت ہی وڈا ہیگا۔ ٹرک دتا ایہناں ہیگا۔ بھئی جیہڑا نا سوانی، مطلب کہ جیہڑا نا لاڑا اور دلہن جیہڑے نے ایندے اُتے جیہڑا نا بیٹھ تے جیہڑا نا دو پہیاں تے جانا ایہنے۔ ہاں جی۔ دو پہیے جیہڑے نے ایندے کوئی نہیں اینے کہ صرف دو پہیے، یعنی کہ دو پہیاں تے جیہڑا نا دلہن نے ایندے تے لا تے جیہڑا نا جانا ہیگا۔ ساریاں توں گفٹ بھئی میرا اچھا ہونا ہیگا، دیکھ سہی توں۔ آہ دیکھو۔ پتہ نہیں ایندے چ کی ہیگا۔ ویسے تے جیہڑا نا ایہہ گڈی جیہڑی نا اوہ بنی ہوئی ہیگی۔ سرف والا جیہڑا ڈبہ لیاندا ایہنے۔ گفٹ اچھا ہیگا؟ ہاں جی، ماشاءاللہ، گفٹ تے جیہڑے نا بہت ہی اچھے ہنگے۔ باقی ہن جیہڑا نا دلہن جیہڑا نا میرے نال ٹورو تے میں جیہڑا نا چلنا آ گیا فیر۔ پتہ کرنے آں، تیار ہو گئی دلہن؟ ہاں جی، ہو تے گئی۔ چیک کرو کہ باہر جائے نا، پتہ کرو کمرے چوں۔ کڑی تے نس گیا، صرف ہن تے گانا ہی پیا۔ ہاں؟ پہلی وار شادی ہوئی ہے تے دلہن جیہڑا نا نس گئی۔ دلہن کیا ہوا؟ دلہن کیا ہوا؟ کیا ہو گیا؟ پانی لایا، پانی۔ پانی ہویا، پانی۔ پانی لایا، پانی لایا، پانی لایا، پانی لایا۔ آ پانی پلا۔ چھنڈ کے۔ پانی پی۔ اک ہی یار مسئلہ ہویا، تسی جے نا سانوں گھر بلا تے جے نا دلہن نوں نسا دتا نہیں گا۔ کوئی اوندا مطلب کہ مسئلہ وغیرہ تے جے نہیں آگا کسے نال، مطلب کہ کوئی چکر وغیرہ ہووے، مطلب کہ کسے ہور نوں چاہندی ہووے گی۔ کسے ہور نوں چاہندی آہی، کسے ہور نال پیار کردی آہی، اسی زبردستی اوندی شادی کر دتی۔ یار، ایہہ تاں گل جیہڑا نا اچھی نہیں ہیگی، تساں جیہڑا نا مینوں دسیا ہی نہیں ہیگا پہلے۔ اس طرح جیہڑا نا مطلب کہ جیہڑے واقعے ہوندے ہن گا، اوہ مطلب کہ تسی پہلے جیہڑا نا دلہے نوں دس دتا گیا بھئی اوندی فیملی نوں جیہڑا نا مطلب کہ اوہ کسے ہور نوں چاہندی تے اوندے نال شادی کرو نا، میرے نال کیوں کر رہے ہو؟ سانوں ہن کیا پتہ اوہ کسے دے نال نس سکیا۔ نہیں یار، ایہہ یار بالکل ہی غلط کم ہیگا۔ کسے ہور مطلب کہ دھی پتر جیہڑا نا کیندے نال ہی پیار کردا ہے، کینوں چاہندا ہیگا، اوندے نال ہی جیہڑا نا شادی کرنی چاہیدی۔ ہور کسے ایہو جیہا مطلب کہ واقعہ پیش نہ آوے۔ تمام بھین بھائی جیہڑا نا ساڈی نصیحت ہیگی کہ تسی جیہڑا نا آپدے دھیاں پتراں دی جیہڑا نا شادی کرو تے انہاں دے من پسند دی جیہڑا نا کیتی۔ بالکل، من پسند ہی کرنی چاہیدی ہے۔ اساں اوندے توں پچھیا ہی نہیں تے اوہ غلطی ساڈی ہیگی۔ ہاں جی۔ تے بس ایداں کر کے تے ہاں جی، تاکہ جیہڑا نا اج اپنا واقعہ پیش آیا ہے، جیہڑا نا کسے ہور نال نہ ہو سکدا ہیگا۔ ہاں جی۔ بالکل جی۔ تے ایہہ ساڈی اگاں ریکویسٹ ہے، اگاں انج کسے نال وی نہ ہوسی۔ تے دھی پتر توں پچھ کے ہاں جی۔ تے فیر شادی کراں گے۔ ہاں جی، تے باقی جیہڑا نا اج دا ساڈا جیہڑا ڈرامہ تہانوں بھین بھائی جیہڑا نا کیہو جیہا لگا، کمنٹ کر تے جیہڑا نا ضرور دسیا۔ ساڈی جیہڑا نا مطلب کہ ایہو ہی مقصد ہا جیہڑا نا ولاگ بناون دا کہ جیہڑا نا مطلب کہ دھی پتر دی شادی کرو جتھے اوہ مطلب کہ چاہندا ہیگا، جتھے اوندی مطلب کہ پسند ہیگی، اوتھے شادی کیتی کرو، کیونکہ بعد جیہڑا نا مطلب کہ لڑائی جھگڑے ہوندے نے تو جیہڑا نا طلاق تک جیہڑا نا نوبت پہنچ جاندی ہیگی۔ بالکل جی۔